جدوں بندہ ہتھ اٹھا کے اللہ دے کولوں دعا کردا ہے، اللہ نوں شرم آندی کہ اللہ اپنے بندے دے ہتھاں نوں خالی واپس لوٹا دیوے۔ اسے واسطے لوگو، اللہ دے کولوں منگیا کرو تے زیادہ توں زیادہ دعاواں کیتا کرو۔ جو وی تسی دعا کرو گے، اللہ اس دعا نوں قبول کرے گا۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جدوں بندہ اللہ دے کولوں دعا کردا ہے، اللہ اپنے بندے دی دعا نوں قبول کردا ہے، لیکن تن شکلاں نے۔ پہلی شکل اے وے کہ اللہ اپنے بندے دی دعا نوں فوراً قبول کر لیندے نے۔ دوجی شکل اے وے کہ اللہ اپنے بندے دی دعا نوں، اوندے تے آن والی مصیبت نوں دور کر دیندے نے اوندی دعا دے بدلے۔ تیجی شکل قبولیت دی اے وے کہ اللہ اپنے بندے دی دعا نوں آخرت واسطے ذخیرہ بنا دیندے نے۔ اسے واسطے لوگو، اللہ دے کولوں منگیا کرو تے براہ راست منگیا کرو۔ کسے نبی دا، کسے ولی دا، کسے امام دا، کسے بابے دا واسطہ دین توں بغیر اللہ دے کولوں منگیا کرو، کیونکہ اللہ تعالیٰ خود فرماندے نے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اللہ فرماندے نے، اے محمد صلی اللہ علیہ وسلم، تسی لوگاں نوں کہہ دیو کہ جدوں میرے بندے میرے متعلق سوال کرن، تسی کہہ دیو، میں تے اپنے بندیاں دے بہت زیادہ نزدیک ہاں، میں تے اپنے بندیاں دیاں پکاراں نوں سنن والا ہاں، میں تے اپنے بندیاں دیاں دعاواں نوں سنن والا ہاں۔ اس واسطے لوگو، اللہ دے کولوں منگیا کرو، اس واسطے جو سن سکدا ہے، سن کے قبول وی کردا ہے، پھر عطا کرن تے قادر ہے۔ منگنا ہے تے اوندے کولوں منگنا چاہیدا ہے، اوندے علاوہ کسے ہور دے کولوں نہیں منگنا چاہیدا۔ لوگو، دعا قبولیت دے اوقات دے وچ کرنی چاہیدی ہے۔ مثلاً سجدے دی حالت دے وچ، اس بعد تہجد دے وقت خصوصاً قبولیت دا وقت ہے۔ اس بعد جمعے والے دن عصر توں لے کے شام تک ایہہ وی قبولیت دا وقت ہے۔ زیادہ توں زیادہ ایہہ قبولیت دے اوقات دے وچ بندے نوں اللہ دے کولوں منگنا چاہیدا ہے۔ آئیے، صحیح البخاری دا اک واقعہ میں تہانوں سناواں، چھوٹا جیہا واقعہ، کہ بندہ جدوں اللہ دے کولوں دعا کردا ہے، اللہ اپنے بندے دی دعا نوں، اپنے بندے دی پکار نوں سندا ہے۔ آئیے توجہ کیجیے، صحیح البخاری دے اندر واقعہ موجود ہے۔ اک شہزادی دے گھر دے اندر اک نوکرانی کم کردی ہے۔ اوہ نوکرانی اک دن حضرات، اوہ شہزادی اک دن اپنا ہار اس نوکرانی نوں دے کے خود نہان واسطے چلی جاندی ہے، خود غسل کرن واسطے چلی جاندی ہے۔ جدوں اوہ نہا کے واپس آئی ہے، اوہ ہار، اوہ اک چیل آئی سی، اوہ آسماناں توں اک چیل آئی سی، اوہ ہار چک کے لے جاندی ہے۔ اوہ شہزادی کہندی ہے، "او نوکرانیے، میرا ہار کتھے وے؟" اوہ نوکرانی کہن لگی، "اوہ ہار اک چیل آئی سی، اوہ چک کے لے گئی ہے۔" شہزادی کہن لگی، "توں جھوٹ بولنی پئی ایں، توں ہار نوں کدے چھپا لیا ہے، ہار تیرے کول ہی ہے۔" اوہ نوکرانی کہن لگی، "نہیں، نہیں، اوہ ہار اک چیل آئی سی، اوہ چک کے لے گئی ہے۔" اوہ کہندی، "توں جھوٹ بولنی ایں، اسی تینوں ننگا کر دیاں گے۔" شہزادی کہن لگی، "اسی تینوں برہنہ کر دیاں گے جے توں ہار سانوں واپس نہ کیتا۔" اس بی بی نے اللہ نوں پکاریا اے، اس نوکرانی نے اللہ نوں پکاریا اے۔ کہندی، "اللہ سوہنیا، انہاں لوگاں نے مینوں برہنہ کر دینا اے، اللہ سوہنیا، مینوں انہاں لوگاں نے برہنہ کر دینا اے۔" صحیح البخاری دے اندر لکھیا اے، اوہ چیل آندی اے، اوہ ہار سٹ کے چلی جاندی اے۔ او مسلمانو، اے عورت، اے بی بی کوئی مسلمان بی بی نہیں، اے کوئی مومن بی بی نہیں، بلکہ حدیث دیاں کتاباں دے وچ لکھیا ہے، اے بی بی بلکہ اک کافر بی بی ہے، اک یہودی بی بی ہے۔ اس یہودی نے اللہ نوں پکاریا ہے، اس کافر بی بی نے اللہ نوں پکاریا ہے۔ اللہ نے اپنی بندی دی دعا نوں سنیا ہے۔ او لوگو، تسی وی اللہ دے کولوں زیادہ توں زیادہ منگیا کرو تے اپنے اللہ نوں آکھیا کرو، معافیاں دے قلم اج پھیر اللہ سوہنیا، گل اے پسند تینوں ڈھیر اللہ سوہنیا، معافیاں دے قلم اج پھیر اللہ سوہنیا۔ گل اے پسند تینوں ڈھیر اللہ سوہنیا۔ اپنی جھولی پھیلا کے، اپنے ہتھاں نوں اٹھا کے اللہ نوں آکھیا کرو، چنگا ہاں یا مندا ہاں، آخر تیرا بندہ ہاں۔ آندے آندے ہو گئی میتھوں، آندے آندے ہو گئی میتھوں دیر اللہ سوہنیا، معافیاں دے قلم اج پھیر اللہ سوہنیا۔ گل اے پسند تینوں ڈھیر اللہ سوہنیا۔ اپنے اللہ نوں آکھیا کرو، اللہ سوہنیا، کس سے مانگیں، کہاں جائیں، کس سے کہیں، اس دنیا میں حاجت روا کون ہے؟ اللہ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ کس سے مانگیں، کہاں جائیں، کس سے کہیں، اس دنیا میں حاجت روا کون ہے؟ سبحان اللہ۔